علماء کو سنیا ہوئے گا اور گل دے شک نہیں حقیقت گل ہے جڑی میں کرن لگا پھر میں شعر پڑھا گا لطف آئے گا میں تواڈے کولوں پوچھنا ہر کسی نوں اس گل دا پتہ ہے قیامت دا دن کنے ہزار سال لمبا ہونا ہے 50,000 سال لمبا کنے 50,000 سال جنہ لمبا آئے گا قیامت دا دن جدو حساب و کتاب ہوئے ایمانداری نال دسیا جے رب چاہے تے پاکاں نو ایک پاسے کر دے پلیتاں نو ایک پاسے کر نہیں سکدا یہ ڈل مدن اس تو بھی حیرانگی والی گل سنیا جی ہو سکتا پہلے نہ سنی ہوئے کنے ہزار سال لمبا دن ہونا ہے 50,000 سال حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ آپ لکھ دینے فرمان دینے 50,000 سال دا لمبا دن ضرور ہوئے گا لیکن اینا دورانیاں جڑا ہے نا اس دن دا آپ فرمان دینے اس پورے 50,000 سال دے وچ حساب و کتاب نہیں ہونا عرض کیتا کیا حضور پھر کی ہوئے گا فرمایا 50,000 سال دے وچوں حساب و کتاب صرف 4 گھنٹے ہوئے گا کنے گھنٹے فقیر اپنی گل دا ذمہ دار 4 گھنٹے 4999 سال 11 مہینے تے 26 دن کی ہوئے گا آپ فرماتے ہیں حساب کتاب صرف 4 دیہاڑے باقی دنوں کی ہوئے گا فرماندے نے باقی دنوں وچ حمد خدا ہوئے گی تے تعریف مصطفیٰ ہوئے گی ایک گالے ہون سنیا جو لطف آئے گا محبوب نہ غم کرنا اس سر محشر تو امت کا اے محشر تو بہانہ ہے اللہ کریم نے فرمایا اوتے ساری مخلوق اکٹھی ہوئے گے جنہ دنیا تے نہیں منیا ہوئے گا اسی انہاں نو بلا کے آکھاں گے آؤ اج دا دن ہوئے اس دن اندر اگر کسی دی سفارش منی جائے گی او محمد دی ذات ہوئے گے رب ذوالجلال تے سارے جمع کر کے اپنے محبوب دا مقام دکھائے گا رب ذوالجلال فرمائے گا او کائنات والے ہو دنیا وچ تے نہیں سو من دے آؤ اج ویکھیا جے کی آن لگا محشر تو بہانہ ہے اے تیری شان بڑے بڑے جنہ دی گردنہ جو سریعہ نکل جانگے آج تے دلیلہ مانگتے نا ملاد کتھے لکھو ہے میں کہتے تو تے سارے ہی کتھے ہونگے رب کلیاں کر کے مارے گا ہاں اوتھے وانڈ ہو جائے گی کہ تُسی دنیا میں دلیلہ مانگتے سو اوتھے ایک بھی آواز آئے گی کتھے نے جڑے بغیر دلیل تو مصطفیٰ دیان دی خوشی وچ گھر بھی سجاندے نے تو چنڈیاں بھی لاندے اللہ یا رسول اللہ حق چاریہ یا علی اللہ تعالیٰ دی حمد و ثناء بعد نبی مکرم شفیع معظم آقا نامدار فخر موجودات مبدائی کائنات حضور سید المرسلین خاتم النبیین آئینہ جمال کبریاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی بارگاہ بے کسپنہ دی اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد نہایت ہی عزت و احترام دلائی بزرگو نوجوان ساتھیو عزیز و برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ کریم دی پاک کتاب قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے
رب ذوالجلال نے قرآن کریم دی اس آیت پاک دے اندر دو چیز اللہ فرمایا قد جاءکم من اللہ نور تحقیق تواڈے کول آ گیا نور فرمایا نور وا کتاب مبین مولوی آندہ نور تو مراد بھی کتاب ہے تے کتاب تو مراد بھی کتاب ہے میں کیا انج نہیں ہوئے گا شاید تو عربی گرامر دے اصولہ تو واقف نہیں ہوئے گا عربی دے اندر واو لفظ عاطفہ دو چیزاں نو ملان واسطے ہوندی ہے میں جملہ آسان کر کے سمجھان دی کوشش کرانگا میں جے اے آکھاں جی میں گھروں چل کے بھائی رفیق دے گھر آیا پھر مسجد آیا تے ایک ہی چیز ہے چلو اردو چ کر لینے ہاں میں مرید کے سے چلا بھائی رفیق کے گھر آیا اور پھر مسجد میں آیا اے دا مطلب ہے لفظ اور پیادہ صدا ہے بھائی رفیق دا کار ہو رہے مسجد ہو رہے اللہ فرمائے نور و کتاب مبین نور اور کتاب پتہ چلیا نور ہو رہے کتاب ہو رہے نور ہو رہے مفسرین کرام فرمان دینے اس آیت کریمہ دے اندر نور تو مراد میرے تو آڈے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہے اور کتاب تو مراد او نور والی کتاب جڑی مصطفیٰ لے کے آئے جنہوں قرآن آکھ دے یعنی انج کہہ لو تے گال غلط نہیں ہوئے کہ نور والی کتاب لے کے آیا نور والی کتاب لے کے آیا اور کتاب انہوں ہی سمجھ آوے گی جیڑا نور والی اینک پا کے پڑھے گا انہیں نو کی پتا ہوئے مقام مصطفیٰ کی ہے جنہیں عشق دی اینک ہی نہیں لائی انہوں کی پتا ہوئے مقام مصطفیٰ کی میں پچھلے جمعے گال جیتے چھٹی سی اتھو لے کے چلنا نور پاک میرے آقا دا بن گیا نور پاک بنن تو بعد اللہ نے اپنے جلویاں دے اندر رکھیا نور کی کر دے رہا ایک الگ موضوع ہے وقت ملیا کدی پھرے بھی عرض کرانگے میں شارٹلی انہوں بیان کر کے جانا نور مصطفیٰ رب ذوالجلال نے بنا کے اپنے جلویاں دے وچ رکھیا نور مصطفیٰ رب ذوالجلال دے جلویاں دی سیر کردہ رہا میں جملہ آسان کر کے پیش کر دیا ایک رب دا نور سی ایک مصطفیٰ دا نور سی اللہ قرآن اندر آندہ ہے فَإِنَّكَ بِأَعْيُنِنَا سونیا میں تو انہوں ہر ویلے ویندہ رہنا تے جی میں جملہ انج کماتے غلط نہیں ہوئے گا فرمایا جو تو یار دا نور بن گیا میں خدا ہو کے میرا نور مصطفیٰ نو ویختا رہا مصطفیٰ خدا دا نور ویختا اس موضوع دی اندر ایک سمندر موجزہ نے لیکن ٹائم نہیں بات اگے لے کے چلنا پھر کدی موقع ملیا کہ عرض کرانگے رب دے محبوب دا نور رب دے جلویاں دی سیر کردہ رہا سیر کر دیاں پھر رب ذوالجلال نے چایا باقی سب کچھ بنایا رب نے چایا نور مصطفیٰ بنان تو بعد یہ سارا کچھ بات ہے نور مصطفیٰ بنان تو بعد رب نے چایا زمین آسمان سمندر ہر چیز رب نے بنائی بنا کے رب نے آکے ہون باندھتے گئی ہے ہون او نہ بھیجاں جڑا انہوں آباد کرے آباد کرنے واسطے میرے تو آڈے ابا جی حضرت سیدنا آدم علیہ السلام اللہ نے آپ دا کمرہ بشریت تیار کر کے 4 چیزاں نال بنیا اگ ہوا پانی مٹی انسان دا بدن کنیا چیزاں نال بنیا اگ ہوا پانی مٹی ایک الگ موضوع ہے کدی وقت ملیا ادھر بھی جاواں گے 4 چیزاں نال حضرت آدم دا کمرہ بشریت تیار ہو گیا اے 4 چیزاں دا تعلق ہے زمین نال رب ذوالجلال نے جو کمرہ بشریت تیار کر لیا فرمایا ہن اینو کوئی چلان والی چیز بھی ہونی چاہیے 5ویں چیز جڑی رب نے بھیجی عرش تو بھیجی فرمایا روح جی یا اللہ جا کے نا آدم نو زندگی دے روح آئی آ کے آدم دے بن
بند کمرے وچ داخل ہوئی فوراً واپس پلٹ گئی فرمایا روح تینوں بھیجیا سی زندگی دے گیا تو واپس آ گئی انہوں نے کہا یا اللہ جملہ دین لگا جا کے سنیا جی روح کہن دیئے یا اللہ بھلا ایک کیویں ہو سکتا ہے ایک کیویں ہو سکتا ہے تیرے عرش دے جلوے چھاڑ کے آدم دی بند کوٹھڑی وچ دل لگدا ہے بھلا انسان دی اصلیت ہے اوہ تینوں تے روح زندگی دینے واسطے تیار کوئی نہیں سی کس چیز دا گمانڈ کرنا کیڑی گل دا تکبر ہے کیڑی گل دا تینوں اپنے آپ تے فخر ہے اللہ فرمایا چلو تیرا انتظام کر دینے ٹھیک ہے یا اللہ روح واپس یا اللہ میں تے نہیں جانا انی دیر میرے رب ذوالجلال نے نور مصطفیٰ اٹھایا پیشانیے آدم وچ سجایا نور مصطفیٰ پیشانی اللہ فرمایا روح ہونے جہاں پلا دل لگ دائی اور روح عرش چھڑ کے آدم دے بند کمرے وچ آئی اللہ فرمایا روح واپس آ جائے یا اللہ میں تے نہیں آنا فرمایا کیوں عرض کیتی یا اللہ کیویں آواں جملہ دین لگا اس بندے نو جنوں کریم نال پیار ہویا فرمایا روح کیوں نہیں آنا چاہندی واپس انہوں نے کہا یا اللہ پہلے نیرا سی ہن جیڑے جلوے تیرے عرش تے نظر آندے سنا ہن جلوے آدم دی پیشانی وچ نظر آندے یا اللہ ہن واپس نہیں حضرت آدم نو مل گئی زندگی مل کے انسانیت دا چلیا سلسلہ ایک روایت سن لیا جو اس تو پہلا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لم یزا للہ ینقلنی من الاسلاب الطیباتی الى الارحام الطاہرہ اور لوگوں خبردار اے پیمانے لے کے ناپ دے نہ پھرے آجے کہ مصطفیٰ کے والدین انجن فرمایا سنو محمد اعلان کر رہے ہیں میرا نور اللہ نے ہمیشہ ینقلنی پاک پشتان دے وچوں پاک رحمہ دی طرح منتقل فرمایا ہے اللہ اکبر یا رسول اللہ یا علی انجنے ڈٹ کے مارو نعرہ یار جوان بیٹھے ہو میں لانا نعرہ دیکھیں گے بلا ان کیڑا جوان ہے ماشاءاللہ بزرگان واللہ سلامت رکھے اللہ اکبر انجنی ہاتھ چوک کے مارو نعرہ یار یا رسول اللہ یا علی حق کے سچے الحمدللہ ثم الحمدللہ حضرات توجہ میرے آقا فرمایا میرا نور پاک پشتاں چو کئی بگوڑے اینے ہو جے اے میں علم دے پیمانے ناپی پھر دینے اوے میں کیا جدہ ذکر خدا بلند کرے اللہ دا قرآن اندہ انما المشرکون ناجسون فرمایا مشرک پلیت اندہ ہے اور میں کیا پینڈ دا ملے دار ہوئے نا چاچا دودھ والا پانڈا لبڑے لے کے جائیے نا چاچا جی آپ پڑھو 200 روپیہ اے دے وچ کلو دودھ پا دیو چاچا پیسے پھر لے گا پانڈا وے کیا کھگا نہیں پانا چاچا جی تُسی پیسے لینے پاؤ تُساں تے پیسے لے لینے ایسے پانڈے جے پاؤ چاچا اندہ تینو پتہ نہیں دودھ اللہ دا نور ہے فرمایا اللہ دا نور گندے پانڈے وچ نہیں پایا جاندہ میں کہ سمجھ آوے تے چاچے دودھ والے نو آ سکتی ہے نہ آوے تے وڈے برا جنہ دی ہر شے وڈی ہے سمجھ نہیں آ سکتی میں کہ چاچا جاندہ ہے نور دودھ اللہ دا نور ہے پلیت پانڈے چ نہیں پانا میں کہ بے ایمانا جا کے دل دے کنا دے نال جملہ سن کے تے جواب دے میں کہا چاچا آندا پانڈا اے تیرا گندہ اے دے وچ نور اللہ دا جڑا نور دودھ او نہیں پاواں گا میں کہا رب ہو کے مصطفیٰ دا نور مشرکاں نو دے سکدا اللہ اکبر کبیرہ مننا پائے گا
والدین کریمین دی پوشت اندر اور سیدہ پاک دے بطن اندر اگر میرے آقا دا نور رکھیا تے اللہ پاکاں نو پسند فرمایا. اچھا نور پاک حضرت آدم کو لایا. حضرت آدم علیہ السلام پیشانچ حضرت آدم پاک آندے نے پھر میں نو بڑا پروٹوکول ملیا. فرماندے نے کہ میں نو پھرنا وہ نور دے کے نا میں نو جنتی بہشتی لباس پوایا گیا, نورانی امامہ پوایا گیا. فرماندے نے 70,000 فرشتے میرے اگے, 70,000 فرشتے میرے پیچھے, 70 سجے 70 کھبے. میں عرض کی تھی یا اللہ تیری فوج کیوں آئی ہے؟ فرمایا پیارے آدم تو کی سمجھنا ہے تیرے واسطے آئی ہے؟ فرمایا نہیں, جیڑا تینو دے دیتا ہے نا جیڑا تیری پشت دی اندر ہے. فرمایا اے فوجاں سی او دے استقبال واسطے پروٹوکول دے کے او دا صدقہ تینو بھی عزتاں دے کے تے جنت تک چھاڑ کے آنگے. فرشتیاں دی جماعت جاب جنت گئے گلاں پڑیاں نے لیکن میں مختصر کر رہا ہوں. جنت گئے جنت جا کے نا حضرت آدم علیہ السلام آندے نے میں جنت ٹر گیا, میں اگاں نو جاواں, فرشتے اگاں آ جاں. فرماندے نے میں سجے ہواں, فرشتے سجے ہو جاں. میں پیچھے نو ہواں, فرشتے اگوں دی ہو کے پیچھوں آ جاں. آپ نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ میں جدھر جانا فرشتے نال بس میں جنت چاہ کے ٹر جانا چاہیے. اے نال جدھر جاواں نال جدھر جاواں نال. فرمایا پیارے آدم تیری پیشانی دے اندر اساں جڑا نور سجایا نا او دی زیارت کرانا ہے. نور مصطفیٰ دی زیارت. حضرت آدم نے کہا یا اللہ ایڈا برکت والا. فرمایا یا اللہ مینوں بھی وکھا دے, مینوں بھی وکھا دے. آپ نو فرمایا گیا کہ لو پیارے آدم تانوں بھی وکھا دینے ہاں. حضرت آدم علیہ السلام دے سجے ہاتھی ہے سبابہ انگلی, اے دے وچ نور مصطفیٰ ظاہر ہویا. حضرت آدم نے جڑے ویلے ویکھیا او نور پاک جیڑا انہوں ویکھے انہوں لطف مل جائے. بابا جی آدم علیہ السلام نے جنت وچ رہ کے جدوں نور ویکھیا لطف آیا, ریا نہ گیا. سنی تیرا عقیدہ سچا ہون لگ گئی. انگلی تے نور مصطفیٰ ویکھیا ریا نہ گیا. کہندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ. ریا نہ گیا. نور مصطفیٰ ویکھ کے انہوں چمیا اکھاں دے نال لایا. کہندے نے یا اللہ میں تیا نازا فرشتے پتہ نہیں کیوں پھر دینے جدوں دا میں بیکھیا ہے اے فرشتے ہی نہیں میں آپ آدم یہ دا دیوانہ ہو گیا. آدم علیہ السلام چمیا لایا. آندے نے جی انہوں نے تے نظر آیا سی تو آنو بھی ہوندہ ہے. اوئی آندے نے جی انہوں نے تے نظر آیا سی تو آنو نظر آیا. میں کہا مولوی جی میں نو گال دسو 12-14 لاکھ روپیہ لا کے حج کرن عمرہ کرن جاندے ہو پیو نظر ہوندہ جی جنوں وٹے مار دے ہو. او شیطان بابا ابراہیم نو تے نظر آیا, حضرت اسماعیل نے تے ویکھیا, حضرت سیدہ حاجرہ نے تے ویکھیا. میں کہا مولوی جی انہوں نے تے نظر آیا تو کنوں مارنا ہے؟ آخر جی وہ نہ کرے تو حج نہیں ہوتا. میں کہا سر تو اگر ارکان حج وچوں جمرات نہ کرے تیرا حج قبول نہیں ہوتا. مصطفیٰ دے نوکر کملی والے دا نا سن کے انگوٹھے چم کے اکھان نالان تے ایمان مکمل نہیں ہوتا. تیرے حج مکمل نہیں ہوندے ساڈا ایمان مکمل نہیں ہوندا. اس واسطے اسی ویسے بھی حلال ذاتے ہوئی ہوندے نے جڑے ابے دے فرما بردار ہون. جڑا پیو دا نہیں بنیا وہ کدا بن سکدا ہے؟ حضرات توجہ. بابا جی آدم پاک
جنت وچ نور مصطفیٰ آپ داؤ حضرت سیدہ حوا نال نکاح ہویا لمبی تفصیل ہے اوتھے بھی ساڈے بڑے جے عقیدے ثابت ہوندے لیکن وقت دے دامن اندر گنجائش نہیں حضرت حوا نال ہو گیا نکاح تو بعد دو بچے صبح پیدا ہوندے میں آگاں ٹر گیا نا زمین تے آن دیاں زمین تے آگے دو بچے صبح پیدا ہوندے حضرت حوا علیہ السلام کول دو شامی پیدا ہوندے دو سویرے دو شامی لیکن ایک دن اے ہو جایا ایک پتر پیدا ہویا جنہ دا نام سی حضرت شیس علیہ السلام پہلے دو بچے پیدا ہوندے نے اس دن کلا ہی پتر ہویا اے دے اندر بھی حکمت ہے اگر دو ہوندے تے کہیں آکھنا سی اوئے جنہاں نو نور مصطفیٰ ملیا فرمایا شک نہ رہ جائے حضرت شیس علیہ السلام کول نور پاک آ گیا حضرت شیس کولو چلتے حضرت نوح کول آ گیا حضرت نوح کول آیا طوفان نے نوح وچ جن نے کشتی اڑائی میرے آقا دا نور پاک جدر جاندر ویکھے دے کی میں رحمت اور کرم برساندہ چلا گیا جناب والی حضرت نوح علیہ السلام آپ دی پشتی اندر میرے آقا دا نور پاک آ گیا حضرت جناب نوح علیہ السلام آپ دے قلوہ نور چلدا انبیاء اور رسول دیاں پشتان دے وچوں ہوندا اے نور پاک حضرت سیدنا میرے آقا دے جد امجد حضرت ابراہیم علیہ السلام کو حضرت ابراہیم دی پشتی اندر آیا تائیں تے جنابی والی آپ آگ دی اندر گئے آگ نے سارے کیونکہ نور مصطفیٰ آپ دی پشتی اندر موجود ہے اے نور آپ دے ذریعے نال چڑھدا ہویا حضرت اسماعیل کو لایا چھری دا کم کٹنا ہے نور دا کم بچانا حضرت جناب اسماعیل علیہ السلام آپ دی پشتی اندر نور مصطفیٰ آیا حضرات رباد سن دے جایا جے اے نور چلدا میرے آقا کریم دے خاندان وچوں حضرت ہاشم پاک دی پشت دی اندر آیا آپ دے ذریعے نال چلدا اے نور پاک حضرت عبد المطلب کو لایا حضرت عبد المطلب آخ دے میں تیرے بلے نور پاک میری پشتی اندر آیا فرماندے نے مینوں کستوری دیا خوشبو آیا آپ فرماتے ہیں مینوں کستوری دیا خوشبو آئیں دیا نے حضرات عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول جدو نور پاک آیا مکے وچ بارش نہیں ہوندی قحط سالی ہے لوگ آیا کھیاں عبد المطلب فرمایا جیا کیا جیاؤ سبیر نامی پہاڑ پہ چلیے اوتے جا کے آکھیاں یا اللہ بڑے دیارے ہو گئے نے پیاسے مر گئے جانور بھی پیاسے نے لوگاں نے آکھیاں یا اللہ تینو اے دا واسطہ تینو اے دا واسطہ دا بارش دے دے حضرت عبد المطلب دا واسطہ دے کہ دعا کر دیں اللہ بارش عطا کر دیں لوگ کیا اندر وسیلہ کہاں پہ لکھا ہے میں کیا انیا عشق رسول دی آئینک لا کے پڑھیں گا تو لبے گا نا تیجے نظر نہیں ہوندہ تیاتنو احمد رضا تو نوکر دسے گا جناب والی حضرت عبد المطلب کو اے نور پاک چلدا میرے آقا کریم دی ابا جان حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ ساڈا کیتا حضور دے والدین ایمان والے حضور دے والدین ہاں کسی دا بداری عقیدہ انہوں مبارک ہوئے ساسی ڈنکے دی چوڑ تے گل کرنے ہیں کیونکہ چاچا گندے پانڈے جے دودھ ہاں
چاچے نو سمجھ آگی، کاش تو انو بھی سمجھ آ جائے۔ حضرات توجہ فرمانا، اے جناب والی نور پاک چل دیاں میرے آقا کریم دی ابا جان حضرت عبداللہ دی پشتی اندر آیا۔ حضرت عبداللہ آخ دینے میں جدو گھروں نکلنا میرے سینے وچوں دو نور نکل دینے۔ فرماندے میں ایک روایت اندر آندہ ہے ایک نور نکلدا ہے او دے دو حصے ہو جاندے نے، ایک مشرق نو روشن کر دیندا، ایک مغرب نو روشن کر دیندا۔ حضرت عبداللہ یاک دے میں جدو جا کے کسے سکے ہوئے درخت دے تھلے بینا کہندے نے او درخت ہرایو کہ مینوں سایہ دیندا ہے۔ فرماندے نے میں جڑے ویلے کسے درخت دے کول جانا ہے او درخت مینوں سایہ دے دیندا ہے۔ حضرت عبداللہ آکھدے نے میں جدو کسے بت خانے کول جانا میرے جان دی تیرے اندروں بتاں دے پٹن چیخن دیاں آوازاں ہوندیاں نے، میں کیا پیارے میرے آقا دی ابا جان او نسل اجے ختم نہیں ہوئی، او تسی جدو نور مصطفیٰ لے کے جاندے سو تے پٹ دے جان آجی اسی کملی والے دنا جلوس وچ لئیے پٹ دے نسل دے نہیں ختم ہوندی۔ حضرت عبداللہ آندے نے بت خانے چو بتان دے چیخن دیاں آوازاں تے بت کی آندے نے کہندے نے عبداللہ ساڈے نیڑے نہ آئیں، تیرے کول جڑا نور ہے نا اس نور نے ساڈی تباہی لا دینی۔ اجے دنیا تے نہیں آئے میرے آقا جناب والی نور پاک میرے کریم آقا دی ابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ذریعے نال سیدہ طیبہ طاہرہ ساجدہ عابدہ میرے آقا دی پیاری امی جان حضرت سیدہ آمینہ دے شکم دی اندر جڑے ویلے میرے آقا دا نور پاک آیا سیدہ آمینہ فرماندیاں لے جدو میرا لال میرے شکم دی اندر آیا فرماندیاں لے پہلا مہینہ اللہ دے نبی حضرت آدم میرے کو لاغے کی لانا ہے فرمایا ابشری فقد حملتی اے آمینہ تینو مبارک ہوئے تیرے شکم اندر او آگیا ہے سید المرسلین جیڑا سارے رسولان دا سردار بن کے آنے والا جناب والی میں جلدی دینا بات نو اگے لے چلا حد میرے آقا کریم دی امی جان فرما دیا نے جیڑے پہلے میرے لال نو میرے شکم دی اندر آیا پہلا مہینہ حضرت آدم علیہ السلام آگے دوسرا مہینہ فرما دیا نے اللہ دے نبی حضرت شیش علیہ السلام مینو مبارک بات دینا ہے تیجا مہینہ حضرت نوح علیہ السلام آئے چوتھا مہینہ حضرت ہود علیہ السلام آئے پنجواں مہینہ اللہ دے پیغمبر جناب والی حضرت ابراہیم علیہ السلام آگے میرے آقا کریم دی امی جان فرما دیا لے چھواں مہینہ حضرت ادریس آگے ستواں مہینہ حضرت اسماعیل آئے آٹھواں مہینہ حضرت موسیٰ آئے نوواں مہینہ اللہ دے پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام آئے ہر نبی آکے ایک ہی گل کر دے کہندہ یا آمینہ تین مبارک ہوئے تو نبیان دے سردار دی ماں بنن والی نبی آکے مبارکہ دین دے رہے حضرت اممہ جی آمینہ فرمان دیا نے پھر وہ ویلا قریب آگیا فرمان دیا میں باندھ کمرے ویچ میں نہ ڈر گئی 4 قد آور عورتہ میرے کو لائیاں میں کہ تُسی کونو کدھر آئیاں ہو انہا کیا جی اسی مائیاں نہیں اسی مائیاں نہیں آن والے سونے دیاں دائیاں بڑھ کے آئیاں
جنابے والی جنتی چار عورتیں آئیاں حضرت اماں جی فرما دیا نے خارج منی نور پھر وہ برکت والا ویلا آ گیا جڑے ویلے کائنات دا مقدر جاگیا سیدہ آمینہ فرماندیاں نے میرے وچوں نور خارج ہویا میں جڑی آیت خطبے دے اندر پڑھی ہے ادھر لے کے جانا چاہنا وا میرے آقا دی امی جان فرماندیاں نے خارج منی نور فرق صرف نہیں ہے حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک جنہیں نبی آئے ہر آن والے نبی نے آکھیا نور آن والے آن والے آن والے 12 ربیع النور شریف سہری دا ٹائم ہے نبی کہندے رہے آن والے سنیا آکھیا آگے آگے میں کیا تو آنا میلاد کیتے لکھیا سارے تے کہندے رہے نے آن والا سارے کہندے رہنے آن والا ہے سنیا یا کیا آگے آگے جنابے والی جڑے ویلے سنیا نے آکھیا میرے آقا کریم دی امی جان نے جڑے مناظر ویکھے او میں اگلے جمعے بیان کراں گا لیکن جنابے والی جڑے ویلے میرے آقا آئے سنیا نے سینہ تان کے بابانگے تو اعلان کیتا تے زمانے والے نو آکھیا او زمانے والے جنہ دے بارے تسی زبان درازی کر دے ہو ساڈا اعلان سنو ساڈا اعلان دیوے خوشبو بری فضائے خوشبو بھری فضائے سونا جو آ گیا نہیں آ رہا ہاتھاں نوں جھنڈے بنا کے سینے دا تل لا کے بعد تقریر ختم ہے میرے نال مل کے کہہ لو خوشبو بھری فضائے انج نہیں جنوں حضور دے آن دی خوشی نہ ہو پڑے باقی رہن دیا جے خوشبو بھری فضائے سونا جنوں یہ ڈارے نہ کوئی پھاڑ کے لے جائے گا وہ دھیان تھلے کر لو تے جڑا آندا نا گج وج کے مناواں گے او میرے نال مل جاؤ نوجواناں نوں دعوت بزرگاں تے جوڑے میرے سر دا تاج نے آ جوانا جڑی جوانی ذکر مصطفیٰ تے نا کم آئی ہے او جوانی دا کی کرنا ہے سینے دا تل لا کے ہاتھاں نوں جھنڈے بنا کے کہہ لے خوشبو بھری فضائے سونا جڑے جوان کی جوانی سلامت ہاتھ چوکی آکھے گا جدے پلے ریا کچھ نہیں انہیں کدوں بولنا ہے خوشبو بھری فضائے سونا اے ہونٹا تے مرحبا آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ ہونٹا تے مرحبا سونا آئے ہونٹا تے مرحبا سونا نہیں یار اے تے اپنی مرضی نال پڑھیا ہے ایک باری میرے کہن تے بھی سینے دا تل لا کے ہاتھاں نوں جھنڈے بنا کے آکھو ہونٹا تے مرحبا آمد مصطفیٰ آمد مصطفیٰ چہرہ وطہا ہونٹا تے مرحبا سونا ہونٹا تے مرحبا سونا اللہ کریم میری تو آڈی حاضری اپنی بارگاہ قبول فرمائے اگلے جمعے ایتھوں ہی گل لے کے اگے چلاں گا واخر دعوایا ان الحمدللہ رب العالمین